سرکار مدینہ دی بارگاہ شریعتاً توفتاً پیش کرنے قبول فرما آمین حضور دی آل پاک دا صدقہ 12 امام 14 معصومین 75 پاک 72 شہید کربلا پیش کرنے قبول فرما آمین تمام اولیاء کرام دی نظر کرنے قبول فرما خصوصاً حضور غوث پاک بارگاہ پیش کرنے قبول فرما خانقاہ معلّہ محبوب آباد شریف کے تمام اولیاء دی نظر کرنے قبول فرما آمین خصوصاً بالخصوص اس بستی کے سربراہ حاجی استار خان صاحب مرحوم آپ کی قبر انور کے نورانی بارش دے واسطے پروردگار دعا کرنے قبول فرما آمین اکرم خان صاحب اشرف خان صاحب حسین احمد خان ابراہیم خان نذیر خان گل خان دی پروردگار قبر جنت کے باغ چو باغ بنا آمین یا الہ العالمین تمام اعزاء اقرباء جو انہاں دا دنیا تے رخصت ہویا سب دے صغیر کبیر گناہ معاف فرما سب دی مشکل آسان فرما یا اللہ ساڈا وقت آوے آخری وقت تے ساڈیاں زباناں تو کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ جاری فرمانا الہ العالمین سب کے دل میں دعا کرنے ہیں جتنے آئے بیٹھے جتنی بیویاں پردے بیٹھی ہیں سارے سرکار مدینہ دے دربار در بار دی حاضری نصیب فرما جاتے سونے کملی والے دا دیدار عطا فرما قبر میں کملی والے دا دیدار ہوئے کہ کھڑے ہو کے استقبال کرنے دی توفیق عطا فرما یا اللہ جتنے عزتاں والے بیٹھے ہیں یا اللہ انہاں کی عزتاں قائم رکھی یا اللہ انہاں کی عزتاں قائم رکھی انہاں دے شملے قائم رکھی یا اللہ انہاں جتنا دامے دل میں سخنے کسی نے ایک مرلہ ایک انج بھی تیرے کام دی تعمیر رستے دیتے ہیں دامے دل میں سخنے جس نے پانی کا انتظام کیتا ہے مولا کریم حضور کملی والے کا صدقہ سرکار مدینہ دی آل پاک کا صدقہ یا اللہ اس دی ایک ایک روپے دی دولت پروردگار دگنا چگنا بلکہ پروردگار کربلا والے حسین دی قربانی شامل کر کے قبول فرما آمین الہ العالمین صدقے دل میں دعا کرنے نصیر خان دی والدہ بیمار رہنے مولا اللہ شفاء کاملہ کلی عاجلہ عطا فرما حسین خان صاحب دے گھروں بیمار ہونے مولا اللہ شفاء عطا فرما انہاں دیا بچیاں دے وقت دے مقدر چنگے فرما دیگر پوری بستی دے اندر جتنیاں بچیاں وقت آدیاں پروردگار انہاں دے وقت دے مقدر چنگے فرما نادانی آفات و بلیات محفوظ فرما بے روزگاراں رزق حلال عطا فرما روزگاراں دے پروردگار رزق میں برکتاں پیدا فرما انہاں دے مقدمات ختم فرما انہاں دی پریشانیاں دور فرما انہاں دی مشکلات حل فرما آمین اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجينا من النار بالقرآن وادخلنا الجنة بالقرآن بحمزة يطري بها هر الباباء الحاتمة المصطفى والمرتضى فابناهما والفاطمة من بعده من نسله كالجاني من فضله العابد والباكر والجابر والقاسمة ثم الرضا ثم التقي ثم النقي والعسكري ثم إمام المهدي يعني إمام الخاتمة إلهي بحق بني فاطمة كبرقال إمام بني خاتمة كردامة امرت کنی و قبول ولو دست دامان آل رسول صلی اللہ تعالی علیہ خیر خلقی محمد